ایران دا آپریشن وعدہ صادق 4 دے تحت 37واں حملہ۔ تل ابیب دے بن گوریان ایئرپورٹ اتے میزائلاں دی بارش۔ اسرائیل دا دفاعی نظام ناکام، کئی میزائل ایئرپورٹ اتے ڈگے۔ ایرانی پاسداران انقلاب دا آبنائے ہرمز وچ امریکی جہازاں نوں نشانہ بنان دا اعلان۔ بغداد ایئرپورٹ دے نیڑے امریکی سفارت خانے اتے ڈرون حملہ۔ اربیل وچ امریکی تے اسرائیلی اڈے نوں وی نشانہ بنایا گیا۔ ابوظہبی دے صنعتی علاقے وچ ڈرون حملے دے بعد اگ بھڑک اٹھی۔ سعودی عرب دی وزارت دفاع دا کہنا ہے پرنس سلطان ایئر بیس اتے داغے گئے چھ بیلسٹک میزائل تباہ کر دتے گئے۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے شدید حملے، تہران دے مختلف علاقے دھماکیاں توں گونج اٹھے۔ تازہ فضائی حملیاں وچ ہور 40 شہری شہید۔ ایران وچ مجموعی شہادتاں 1300 توں تجاوز کر گئیاں۔ لبنان توں حزب اللہ دا اسرائیل اتے میزائل حملہ، صہیونی فوج the communication system تباہ، دوسرا اسرائیل زخمی۔ اسمبلی سیکرٹریٹ وچ کفایت شعاری اقدامات نافذ۔ ارکان قومی اسمبلی دی 2 مہینیاں دی تنخواہاں تے الاؤنسز وچ 25% کٹوتی۔ 70% سرکاری گڈیاں بند رکھن دا فیصلہ۔ قومی اسمبلی سیکرٹریٹ نے نوٹیفکیشن جاری کر دتا۔ اسلام آباد ہائی کورٹ وچ 190 ملین پاؤنڈ کیس دی سماعت، نیب دی متفرق درخواست تے بانی پی ٹی I تے بشریٰ بی بی نوں نوٹس جاری۔ عدالت نے سپیشل پراسیکیوٹر دی عدم حاضری اتے نیب تے 1 لکھ روپے جرمانہ عائد کر دتا۔ اسلام آباد ہائی کورٹ وچ 190 ملین پاؤنڈ کیس دی سماعت، نیب دی یوم شہادت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے ملک بھر وچ ماتمی جلوس رواں دواں۔ لاہور، راولپنڈی، ملتان، پشاور سمیت مختلف شہراں وچ جلوس برآمد، سیکیورٹی دے فول پروف انتظامات۔